الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الرسل الصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال رسول الله صلى الله عليه وسلم: ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. صدق رسوله النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما. سبحانك لا علم لنا، اللهم لا علم لنا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. اللهم صل على روح محمد في الأرواح. اللهم صل على جسد محمد في الأجساد. اللهم صل على روضة محمد في الرياض. اللهم صل على بلد محمد في البلاد. يا رب صل وسلم دائما
أبدا على حبيبك خير الخلق كلهم. درود شریف. انتہائی واجب الاحترام معزز محترم سامعین گرامی قدر، اولاد اللہ تعالی دی بہت بڑی نعمت. سارے حضرات اگے اگے ہو جاؤ، قریب قریب ہو جاؤ، اگے آ جاؤ. اولاد اللہ دی بہت بڑی نعمت ہے. تے اولاد دے وچوں تیاں نوں اللہ دی رحمت کیا جاتا ہے. بیٹیاں تیاں اے اللہ تعالی دی رحمت ہوندیاں نے اس جہان اندر بھی اور اگلے جہان اندر. حضور اکرم صلی اللہ علیہ وسلم آپ نے بیٹیاں دی تعلیم اور تربیت تے جنت دی بشارت فرمائی. حدیث پاک کی چاند ہے کہ جس بندے نو اللہ پاک 4 بیٹیاں عطا کرن اور انہاں دا نام اچھا رکھے، انہاں دی اچھی تربیت تو بعد اچھی جگہ شادی کر دے، اللہ پاک قیامت والے دن او دے والدین نو اسے بنیاد تے جنت عطا فرما. میں گل کوئی ہور کرنا چاہنا، بیٹیاں دی عظمت اور بیٹیاں دا بطور رحمت میرا اج دا عنوان نہیں، ویسے اللہ دا شکر مینوں بھی بیٹی نال نوازے. تیاں رب دیاں بہت بڑیاں رحمتاں نے. جے اس گل تے کسے نو شرح صدر نہ ہوئے تے او عمران دی بیوی نو پوچھے. کہ جنہیں کیا مولا مینوں دے. اذ قالت امرأة عمران رب انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی. میں تیرے راہ تے انہوں آزاد کراں تے دل وچ تے سی نا بھی اللہ پتر دے گا تے رب نے مریم عطا فرما دی. تے پھر
رب نے اس مریم صدیقہ انہاں تے جڑیاں مہربانیاں کیتیاں، جڑیاں عنایتاں کیتیاں، جڑے کرم کیتے، انہاں دی گواہی اج بھی وہ قرآن دے رہے ہے جڑا شبنم دے قطریاں دی طرح میرے محبوب تے نازل ہو صلی اللہ علیہ وسلم۔ میرے دوستو، درد دل رکھن والا باپ اپنیاں بیٹیاں نو سب کچھ دین تے تیار ہو جاندے۔ ایک تے او باپ نے، کچھ وہ باپ سن جڑے 14 صدیاں پہلے بچیاں نو زندہ درگور کردے سن، کچھ باپ اج بھی ہے نے کہ جڑے اپنیاں بچیاں دی حق تلفی کر کے انہاں نو زندہ درگور کر دے۔ میں اس دفعہ تہاڈیاں دعاواں نال، اللہ دی مہربانی نال لندن تو حرمین شریفین حاضر ہویا۔ میرے دوست حضرت مولانا محمد قاسم صاحب سلمہ اللہ تعالی، وہ ایک دن غالباً ظہر دے بعد مینوں ایک سائیڈ تے لے کے نکلے، اور جتھے مکے شریف دے وچ ہوٹلاں دا جمع غفیر ہے، اوتھے ایک بہت بڑی خالی جگہ انہاں مینوں دکھائی اور کہن لگے اے او جگہ ہے جس جگہ تے اہل مکہ اپنیاں بچیاں نو زندہ درگور کردے سن۔ کچھ لوگ ادو سن جڑے بچیاں نو انج زندہ درگور کردے سن، کچھ اج نے جڑے اپنیاں بیٹیاں دا حق تلف کر کے انہاں نو زندہ درگور کر رہے نے۔ اللہ انہاں نو ہدایت عطا فرمائے۔ میں گل ہور کرنا چاہنا تے کچھ وہ بھی باپ نے کہ جڑے چاہتے نے کہ ساڈے کولوں جو کچھ ہو سکے اسی ہر شے اپنی بیٹی دے نام کر دیں، اپنی اولاد دے نام کر دئیے۔ میرے معزز سامعین، اج بہت سارے دنیا تے باپ موجود نے کہ جڑے لکھاں تے کروڑاں دا جہیز بنا کے اپنی بیٹی نو دیندے، گوئے چیز اعتدال تے مبنی نہیں، لیکن میں سمجھان واسطے عرض کر رہا کہ نمود و نمائش تو ہٹ کے، ریاکاری تو ہٹ کے بہت سارے باپ ایسے موجود نے کہ جڑے اپنیاں بیٹیاں نو اپنی ہر چیز دین واسطے تیار نے۔ توجہ ہے؟ پر میں جدوں غور کرنا، میں جدوں دیکھنا، میں جدوں پڑھنا، میں جدوں سوچنا تے مینوں انج محسوس ہوندا ہے کہ جیڑا جہیز پوری دنیا نہیں دے سکی، اے مقام تے مرتبہ رب نے صدیق نو عطا فرمایا ہے کہ اس اپنی بیٹی نو کچھ دیتا ہے۔ بھول گیا ہر شے؟ پھر توجہ، ابو بکر نے اپنی بیٹی نو کچھ عطا کیتا ہے کہ دنیا جدی مثال پیش کرن تو قاصر ہے اور قیامت دی صبح تک قاصر رہے گی۔ کیڑا باپ کہ جڑا اپنی بیٹی تو کوئی چیز لکائے، او دی ڈیمانڈ پوری نہ کرے، او دی خواہش پوری نہ کرے، انہوں کچھ دیوے نہ، پر رب نے جیڑے رحم تے جیڑے کرم تے جیڑیاں عنایتاں
تے رب نے جڑیاں مہربانیاں صدیق دی صدیقہ تے کیتیاں نے دنیا وہ مثال پیش نہیں کر سکتی. میرے دوستوں اور بزرگوں، کوئی باپ اپنی بیٹی نو بیڈ دے، کوئی باپ اپنی بیٹی نو جاگیر دے، کوئی باپ اپنی بیٹی نو کارخانہ دے، کوئی باپ اپنی بیٹی نو زر دے، کوئی باپ اپنی بیٹی نو سونا دے، کوئی باپ اپنی بیٹی نو جاگیر دے. میں کہنا اپنے الفاظ کہنا کہ صدیق نے اپنی بیٹی نو داج جنت دے دیتی. جے نہیں یقین پاویں کلا جا تے جے رب توفیق دے تے کدی اس فقیر نال جا. تے میرا دل یہ کیتا ہے کہ اج میں تانوں جنت دی سیر کراواں، پر اس جنت دی نہیں جدا وعدہ رب نے کیتا ہے. میں اج اس جنت دی سیر کرانا چاہنا جیڑی اس دنیا چ بھی ویکھی جا سکتی. میرے دوستوں اور بزرگوں، میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی مسجد دا وہ ٹکڑا جنوں جنت کہا جاتا ہے، توجہ رہے، جنوں جنت کہا جاتا ہے، اے زمین دا او ٹکڑا ہے جس ٹکڑے دے پیسے صدیق نے دیتے ہیں. مسجد نبوی شریف دے اندر جیڑی جگہ اور جیڑا ٹکڑا جنت دا ٹکڑا کیا جاتا ہے، وہ فقط وہ جگہ ہے جدیاں رقماں صدیق خرچ کی تھی، جدے پیسے صدیق دیتے. تے مینو انج محسوس ہوندا ہے مسیت کہندی ہے ابو بکر اس زمین دے پیسے دینا تیرا کام ہے، تے اس ٹکڑے نو جنت بنا کے دی رجسٹری تیری بیٹی دے نہ کر دینا میرا کام. میرے معزز سامعین، ایک وہ جنت کہ جیڑی جنت دے اندر حورا موجود نے. سبحان اللہ نہ کہنا متے تو ہوش آ جائے، کیونکہ میرے تو بعد تے ماشاءاللہ تواڈے جمعے بھی ستیاں لنگ دین. ایک وہ جنت جس جنت دے اندر حورا موجود نے، میاں ایک وہ جنت جس جنت دے اندر غلمان موجود نے. ایک او جنت جس جنت دے اندر سونے تے چاندی دے مکان موجود نے. ایک او جنت جس جنت دے اندر پرندے موجود نے. میاں ایک او جنت جس جنت دے اندر دودھ تے شہد دیا نہراں موجود نے. پر میں اج اس جنت دی گل نہیں کرنا چاہتا. اوے آنا اکھاں بند کر تے میں تینوں تصورات دی دنیا دے اندر ذرا اس جنت دیا سیرا کراواں کہ جس جنت دے اندر میرے محبوب دے سجدے موجود نے. میں تینوں اس جنت دی گل سناواں کہ جس جنت دے اندر میرے محبوب علیہ الصلوۃ والسلام آپ دے قدماں دے تلوے موجود نے. نہیں جے طالب علم وال ہور توجہ کرے تے میں تینوں اس جنت دی سیر کراواں اور جس جنت دے اندر میرے محبوب دی اکھیاں دے موتی موجود نے. اور جے
میری ول ہور توجہ کرے تے آ میں تینوں اس جنت دی سیر کراواں جنوں ریاض الجنہ کہا جاندا ہے۔ نہیں نہیں میرے معزز سامعین، آ میں تینوں اس جنت دی گل سناواں جدے پیسے ابو بکر نے عطا کیتے ہوئے نے۔ جے سبحان اللہ ایڈوانس آکھے تے میں گل کراں، میں پیسے دیواں مسجد واسطے تے رب جنت قیامت نو دے گا۔ شیخ زاہد صاحب مسجد لی پیسے دین تے رب قیامت نو جنت دے گا۔ ماسٹر عباس صاحب جنت لی پیسے دین تے رب قیامت نو جنت عطا کرے گا۔ پیسے ابو بکر نے عطا کیتے نے تے اللہ کہنے نے صدیق سا تیرے نال ادھار نہیں کرنا، پیسے بھی مسجد نبوی دے اندر ادا کر تے میں جنت بھی تینوں دنیا تے نقد عطا کر دینا وا۔ یا میں تینوں اس جنت دیا سیرا کراواں اور جس جنت دے اندر ابو بکر دے سجدے موجود نے، آ میں تینوں اس جنت دی سیر کراواں جس جنت دے اندر عمر دے فیصلے موجود نے، آ میں تینوں اس جنت دی سیر کراواں جیڑی جنت نو عثمان دے حیا نے مزین کیتا ہے۔ آ میں تینوں اس جنت دی سیر کراواں اور جس جنت نو علی دی شجاعت نے منور کیتا ہویا ہے۔ نہیں نہیں میرے معزز سامعین، جے میرے ول توجہ ہوئے تے میں تینوں اس جنت دی گل سناواں جس جنت دے چبوترے تے درویش بن کے ابو ہریرہ بیٹھے نظر آؤندے نے۔ بش آ گیا ہے، آیا کہ نہیں؟ بش صاحب پھر 4 سال واسطے آ گئے نے تے مسیتاں دی پھر سختی آ گئی تے مدرسیاں دی پھر سختی آ گئی۔ اوے پاگلو، عقل دیو، انیو، اہم کو، رب نے میرے نبی دیاں اداواں نو زندہ رکھنا ہے۔ بولو، جڑا ہولی بولے وہ پتہ نہیں کی۔ توجہ توجہ توجہ، آہا میرے حضور نے کلی کیتی نا، اے ادا موجود ہے کہ نہیں؟ مسواک کیتی ہے کہ نہیں؟ سرمے دیاں سلائیاں پائیاں موجود ہے نا کہ نہیں؟ اچھا بے ایمانا سوچتے صحیح، جے تو میرے محبوب دیاں اکھاں چ لگن والیاں سرمیاں دیاں سلائیاں دی تعداد نو گھٹ نہیں کر سکدا تے اصحاب صفا دے چبوترے نو کون ڈال سکدا؟ میرے معزز سامعین، کیسا منظر ہوئے گا اس جنت دا، اوے سرکارے سرکارے دو عالم کے رخ پر انوار کا عالم کیا ہوگا؟ سرکار دو عالم کے رخ پر انوار کا عالم کیا ہوگا؟ جب بیٹھتے ہوں گے محفل میں دیدار کا عالم کیا ہوگا؟ میرے معزز سامعین، اور ذرا غور تے کرنا، سبحان اللہ، اور ذرا غور تے کرنا اس وقت کی منظر ہوئے گا اور جدو میرے محبوب اپنے ممبر تے بیٹھ دے ہون گے۔ توجہ توجہ میرے معزز سامعین، اللہ نے اس طالب علم نو اس خاک اپنی اکھاں دے نال اپنی اکھاں نو اس جگہ تے ممبر نال ٹھنڈیاں کیتا، اور جتھے میرے محبوب علیہ الصلوۃ والسلام تشریف رکھ دے، اس سے تو میں اپنے پہلے سفر کیا سی
اللہ اکبر یا حی یا قیوم کہ جدوں دا میں تکیا اے دربار وکھرا زور لاؤ خوش کے ہو اچھی بولو اچھی بولو اچھی میں تے ہو کے آیا اے میری کیفیت جانتے تو کچھ ٹائم لگے گا پر اللہ دا کی ہے کہ کیفیت جان تو پہلا میں نو پھر لے جائے اچھی آمین کو بلند آواز نال جدوں دا میں تکیا اے دربار وکھرا شفا دا نہیں طالب اے بیمار وکھرا شفا دا نہیں طالب اے بیمار وکھرا قدم میرے جنت دے وچ آ گئے نے قدم میرے جنت دے وچ آ گئے نے ہے میرے مقدر دا معیار وکھرا ہے میرے ہے میرے مقدر دا معیار بولو بولو اللہ تعالیٰ تو انہوں بھی ساتھ حاصل کرے جنہیں چھیتی جانا اچھی آمین کو ہے ساڑے مقدران دا معیار وکھرا میں آقا دے نالے نا ستیاں نو تکیا میں آقا دے نال توجہ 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 پڑھ سلام توجہ میرے وال پڑھ سلام پڑھ درود میرے نبی تے کہندا جی میں صرف نبی تک جانا ہے اللہ فرماندے نے جے جائیں گا جے نبی تک جائیں گا تے صدیق آپ ہی نظر آ جائے گا کیوں کہ تینو توجہ کہ تینو نبی نو لبن لئی صدیق دی چوڑی والے تکنا پینا ہے او پاویں غار ہووے پاویں مزار ہووے میں آقا دے نال نا ستیاں نو تکیا میں آقا دے نال نا ستیاں نو تکیا ہے نا دیاری دا سنسار وکھرا ہے نا دیاری دا سنسار وکھرا ہے نا دیاری دا سنسار وکھرا جی مفت میں آقا دے نالے نا ستیاں نو تکیا میں آقا دے نالے نا ستیاں نو تکیا ہے نا ہندا معیار وکھرا پولیس والا ملیا مینوں مدینے دے بازار وچ تے میرا پاسپورٹ دیکھ کے کہندا تواڈے دن تھوڑے رہ گئے مدینے چ کڈے خوش ہوئے نے واہ جی یہ تے حال ہے کہندا جی تواڈے ایتھے دن تھوڑے رہ گئے تے مینوں بڑا دکھ لگا میں ابھی ریاض الجنہ چ جا کے درخواست دے چھڑی اللہ کے گھر میں بیٹھا ہوں میں 3 دن تیاری کرتا رہا مدینے سے نکل نہیں سکتا میں اپنی بیچارگی نو انجرز کیتا کیویں ہن روا رہن دیندا نہیں کوئی کیویں ہن روا کوئی میں درمان دیا جز تلا چار وکھرا میں درمان دیا جزی تلا چار وکھرا شفا دا نہیں طالب اے بیمار وکھرا جہاں سارا جہان توجہ سارا جہان جہاں جان دے کے ملے دید مینوں جہاں جان دے کے
بن کے خریدار وکھرا، میں بن کے خریدار وکھرا، ماں بین بیتی و منبری۔ جے طالب علم والے توجہ ہوئے تے میں اج ریاض الجنہ دا ایک اور نقشہ بیان کرنا چاہنا، انج سمجھنا اے میرے محبوب دا ممبر، توجہ توجہ، اے میرے محبوب دا ممبر تے سجے پاسے بھی ایک حجرا، توجہ سارے آدھے حجرے تے انہاں دے دروازے مسجد دے وچ بے کھلدے نے تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے اعلان فرمایا، آقا کہندے نے ادھر دے سارے دروازے بند کر دیو سجے پاسے دے تے ایک کھلا رہے گا۔ نہیں یار سبحان اللہ پوری ہوے گی تو میں جملہ کہنا ہے بلند آواز نال، حجریاں دے دروازے بند کر دیو، کیوں فرماندے نے سارے بند کر دیو تے ایک کوئی کھلا رہے گا، کیوں کہ وہ ایسا دے آقا دا حجرہ نا اے صدیقہ دے تے کھبے پاسے بھی جننے حجریاں دے دروازے نے وہ بھی سارے بند کر دیو تے ایک کھلا رہے گا، کیوں اے صدیق دے چلنا ریاض الجنہ دے اندر میں تینوں اج بھی یہ منظر وکھاواں کہ میاں دنیا جان دیے سجے پاسے بیٹی دا حجرے دا دروازہ کھلا ہے تے کھبے پاسے بابے صدیق دی طرف حضرت صدیق دے گھر دا دروازہ کھلیا ہے۔ میرے معزز سامعین اور میں تینوں کیڑیاں سیراں کراواں اس جنت دیاں جنوں ریاض الجنہ کہندے نے، جے تو میرے وال توجہ کرے تے میں تینوں اس مقام دی بھی نہ کہندے نے، جے تو میرے وال توجہ کرے تے میں تینوں اس مقام دی بھی سیر کراواں کہ جتھے میرے محبوب بیٹھ کے خطبہ ارشاد فرماندے ہوندے سن۔ میرا دل چاہتا ہے کہ میں انہی باتوں پہ لگا رہوں، ان مناظر کی منظر کشی کرتا رہوں۔ مکے شریف تو مدینہ شریف جا رہے سن یا غالباً واپس آ رہے سن تے ایک جگہ تے رکے تے جدوں میں انہاں پہاڑاں نو دیکھیا نا تے میں کیا جدوں کیوں کہ مکے شریف تو مدینہ شریف تک ہن اوہی شاہراہ استعمال ہو رہی ہے جیڑی سڑک تے ابو بکر صدیق نے نبی نو موڈیاں تے چکیا سی۔ وہی رستہ انہاں متعین کیتا تے میں کہ جدو آقا ایتھے گزرے سن تے انہاں پہاڑاں دے اوتے میرے محبوب دی نظر تے پئی ہوئے کی سڑکاں بدل گئیاں، پتھر پے گیا، لیکن وہ پہاڑاں دیاں وادیاں تے حالے ہو۔ میرے معزز سامعین میں تینوں کیڑی چیز دساں اس جنت دی ذرا غور تے کرنا۔ اللہ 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 اللہ، حضرت قاری ابراہیم صاحب ساڈے دوست نے اتنے مدینہ شریف قلعے نال ہی انہاں دا تعلق ہے، وہ ایک دن زیارات کروان لگ پے تے جدوں دیکھیا حضور دا ممبر کہ جتھے اج بھی امام صاحب بیٹھ کے خطبہ دیندے نے تے اس ممبر دے سامنے چبوترا بنیا ہویا ہے مسجد دے سین دے وچ، اس چبوترے تے حضرت بلال کھڑے ہوندے سن۔ بولنا یار، تے جدوں اذان پڑھنی بلال نے انج حضور نے بیٹھے ہونا ممبر تے بلال نے چبوترے تے کھڑیا ہونا تے جدوں آکھنا اشہدو ان محمد رسول اللہ
تے انج میرے نبی ال انگلی دا اشارہ کرنا، انج اشارہ کرنا میرے نبی وال، تے جدو میرے محبوب علیہ الصلوۃ والسلام اس دنیا تو چلے گئے تے جاندی ہو جاندی وار لوکاں نوں اے دعوت فکر دے گئے کہ اللہ لا الہ الا هو الحی القیوم کہ لوگو میں محمد دنیا تو جا کے بھی درس پیا دینا وا کہ معبود او ہوندا ہے جڑا ہمیشہ ہوے تے ہمیشہ رہے، جدے تے موت آ جائے، جڑا موت دیاں وادیاں تے آغوش دے اندر چلا جائے، او نبی تے ہو سکدا ہے، او آمنہ دا چن تے ہو سکدا ہے، او عبداللہ دا در یتیم تے ہو سکدا ہے، او بدر الدجا تے ہو سکدا ہے، او شمس الضحیٰ تے ہو سکدا ہے، او سلطان دین تے ہو سکدا ہے، او ماہ جبی تے ہو سکدا ہے، او جانے دو عالم تے ہو سکدا ہے، او رحمت دو عالم تے ہو سکدا ہے، نہیں نہیں او صدیق دا بیلی تے ہو سکدا ہے، او عائشہ دا سہاگ تے ہو سکدا ہے، او رؤوف تے رحیم تے ہو سکدا ہے، او مزمل مدثر تے طٰہٰ تے یاسین تے بشیر تے نذیر تے احمد محمد تے عاقب تے حاشر تے ساقی سب کچھ ہو سکتا ہے، مگر معبود نہیں ہو سکتا جو حاجت مند خود ہووے نہیں روا ہوندا، اور جنوں خود مشکل آیا نہیں مشکل کشا ہوندا۔ میرے معزز سامعین، جب میرے محبوب اس دار فانی تو تشریف لے گئے تے حضرت بلال نے مدینہ چھڑ دیتا۔ کہندے نے میں نہیں ایتھے رہنا۔ بلال تو کیوں نہیں رہنا؟ کہندے نے اگے میں اذان پڑھدا سا۔ سبحان اللہ سبحان اللہ۔ کسی کو دیکھتے رہے نا نماز تھی ہی تیری، کسی کو دیکھتے رہے نا نماز تھی تیری۔ کہنے نے میں ذرا چبوترے تے کھڑا ہونا، سمجھ آ رہی؟ بولو چبوترے تے میں کھڑا ہونا تے پھر جدوں اذان پڑھنا نا تے میں انج انگلی دا اشارہ کرنا ہے جی، انگلی دا میں اشارہ کر کے کہنا اشہد ان محمد رسول اللہ۔ تے ہن جدوں میں نگاہاں اٹھانا تے مینوں ممبر خالی نظر آوندا ہے تے میرا ہن حوصلہ نہیں جے پیندا، میں ایتھے نہیں جے رہنا۔ تے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے گئے، مدینہ چھڑ دیتا، جا کے دمشق دے اندر ڈیرے لال بلال ٹھہر گئے۔ ایک دن راتی ستے پے نے، اللہ اللہ واہ جی، کب مدینے کا سفر ہو، کب ہوتا ہی حاضری، خواب آتے ہیں مجھے اکثر سہانے آپ کے، خواب آتے ہیں مجھے۔ جو بندہ سوچے تے جیڑے بندہ کام کرے وہی خواباں ہوندیاں نے۔ ہاں جی، ایک ساڈیاں خواباں نے، ایک تہاڈیاں خواباں، کچھ میریاں خواباں، کچھ بلال دیاں خواباں۔ خواب آئی، حضور ملے، آقا کہندے نے بلال کی گل چھڈ ہی دتے سانو۔ بلال دی اکھ کھلی ہے، اکھاں وچوں آنسو روا ہو گئے، روندے روندے بے قرار ہوندے ہوندے سفر کردے
مدینہ طیبہ تشریف لے آئے نے، آئے مدینہ دے اندر، جدو مدینے دے اندر پہنچے تے ساریاں نو پتہ چلیا کہ بلال آ گئے نے۔ سبحان اللہ، اے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا پہرے دار بلال آ گئے نے، اے حضور دے غلام بلال آ گئے نے۔ جدو مدینے نو پتہ چلیا تے مدینہ ہی اکٹھا ہو گیا، حجرے چو حضرت حسن بھی نکل کے آ گئے، حضرت حسین بھی نکل کے آ گئے، اور سارے کہنے لگے بلال واعظ قوم کی وہ پختہ خیالی نہ رہی، اور برکت نہ رہی، شعلۂ مقالی ہی نہ رہی، اور رہ گئی رسم ازاں روح بلالی نہ رہی، یہ فلسفہ رہ گیا تلقین غزالی ہی نہ رہی۔ اے بلال ذرا سانو اذان سنانا۔ اج کل اذان ہوندی ہے تے لوکی اوکھے ہو جاندے، کہندے نے بابا رمضان اذان بڑی اچھی پڑھدا، ایدی اذان تے پابندی لواؤ، ایدی اذان بند کراؤ۔ لیکن صدقے جا میں مدینے دے شوق تو، اہل مدینہ دے ذوق تو اج سارے منتاں تے سماجتاں بے کردے نے بلال اج سانو اذان سنانا، جیڑی اذان دے وچ او چلک نظر آندی سی کہ جدو محبوب علیہ الصلوۃ والسلام سامنے بیٹھے ہوندے سن تے تسی اذان پڑھدے سو، کہندے نے کہ حضرت بلال نے بمشکل رضامندی دا اظہار کیتا، کھڑے ہو گئے چبوترے تے بلال نے اذان پڑھنی شروع کیتی ہے تے لوکاں نے رونا شروع کر دیتا ہے۔ جدو حضرت بلال اس جگہ تے پہنچے، اشہد ان محمد، بلال رس کھا گئے، بلال دی ہچکی بند گئی۔ میرے معزز سامعین، رو رو کے لوکاں نے برا حال کر لیا۔ مدینے دے اندر بلال دی آمد دے نال ایک عجیب منظر تے کیفیت طاری ہو گئی ہے۔ اے منظر بھی ریاض الجنہ اپنے سینے دے اندر اج بھی سمیٹ کے بیٹھا ہوا ہے۔ میرے معزز سامعین، میں تینوں اس جنت دیاں کیڑیاں سارا کراوا کہ جس جنت کے اندر میرے آقا بیٹھ کے ایک اتنے ستون ہے، بہت سارے ستون نے، استوانے حنانہ جتھے حضور علیہ اللہ اللہ اسی تے پتھراں تو بھی او اشد من قسوہ، اسی تے پتھراں تو بھی اگے لنگے ہیں۔ ساڈے تے اج اونی رقت تے اونا جذبہ تے اونی محبت تے اونی عقیدت تے اونی اطاعت تے اونا پیار تے اونی الفت نہیں جنی کھجور دے ستون دے اندر سی۔ ذرا سوچو تے صحیح نا، اپنے دلاں وال چھاتی تے مارو، کتھے کھجور دا بے جان ستون ہے۔ توجہ، اللہ اللہ۔ حضور علیہ السلام جدو انہوں چھوڑ کے گئے تو انہیں رونا شروع کر دیتا، آنسو بہانے شروع کر دیتے۔ میں کہا مولا ایدیاں تے اکھاں کوئی نہیں، اللہ فرماندے نے رون واسطے اکھ ضروری کوئی نہیں، بول یار، رون واسطے اکھ ضروری کوئی نہیں۔ جنہ دیاں اکھاں کوئی نہیں ہوندیاں او بیچارے پھر جے اکھ ضروری ہوئے تے کیویں رو سکدے نے؟ رون دے واسطے کسے نال لگن ضروری ہے، کسے نال پیار ضروری ہے، کسے نال محبت دا ہونا ضروری ہے۔ میرے معزز سامعین، اج بھی استنے حنانہ دی او جگہ موجود ہے کہ جتھے استنے حنانہ نو دفن کر دیتا گیا۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے فرمان دے مطابق ایک مقام ایسا
جنہوں کہتے ہیں استوان عائشہ رضی اللہ تعالی بولو بولو رضی اللہ تعالی عنہ ستون اتھے بنے ہیں اللہ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے پوچھنا کہ اماں جی سانو وہ جگہ تے دسو کہ جتھے حضور بیٹھ کے دعا کردے سن تو دعا قبول ہو جاتی دعا کرنی آقا نے تو دعا بولو نا قبول ہو جانی اچھا اللہ اکبر یا حی یا قیوم امی فرمان لگیاں میں جے تانوں وہ جگہ دس دیتی تے تساں لڑ لڑ کے مر جانا تسی تے حضور دے وضو دے بچے ہوئے پانی تو لڑ پیندے حضور لوابے دہن سٹن تے تسی اپنے ہتھاں تے مل کے اپنے بدن دی زینت بناندے ہو تے لڑ پیندے ہو میں نہیں وہ جگہ دس دی سارے صحابہ بے قرار تے پریشان تے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ جڑے امی دے بھانجے سن بیٹھے رہے امی مہربانی کرو مینوں تے دس دیو نا اللہ اکبر تے امی نے دس دیتا آ میں تینوں جگہ دکھاواں کہ جیڑی جگہ تے پہنچ کے دعا کریے تے دعاواں قبول ہوندیاں نے سبحان اللہ اور ساڈے محبوب علیہ الصلوۃ والسلام اس مقام تے بیٹھ کے دعاواں کردے ہوندے سن میرے معزز سامعین حضرت عبداللہ بن زبیر نکلے امی دے حجرے وچوں تے اسے مقام تے اللہ اکبر تے سارے صحابہ آ گئے کہن لگے تیرا آ کے تے بیٹھنا اس گل دی دلیل ہے کہ امی نے راز دس دیتا ہے انہوں استوانے عائشہ کہندے نے یا میں تینوں اس جنت دی سیر کراوا جس جنت دی اندر بیٹھ جائیے تے بیٹھ کے اس مقام تے دعاواں کریے تے اللہ پاک اپنی مشیت دے نال قبول فرما لیندے نے اللہ اکبر یا حی یا قیوم میرے معزز سامعین رب نے او جنت بنائی ہے آقا علیہ الصلوۃ والسلام کہندے نے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میں پہلے بھی کہا کرتا ہوں میں کہ حجرہ کوئی ایک تو نہیں تھا نا سامنے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دا حجرہ تے او دے نال ہی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا حجرہ ہاں جی حضور کہندے نے میرے منبر تو لے کے تے ایس حجرے تک میرے منبر تو لے کے ایس حجرے تک اے جنت دا ٹکڑا جنت دا ٹکڑا اللہ اللہ تے رب نے جنت بنائی ہے تے جتھے رب کسے نو جنت وچ رکھے تے پھر رب اتھوں کڈن تے نہیں نہ دیندا بولو کڈن نہیں دیندا سلطان نور الدین زنگی رحمت اللہ علیہ ستے نے تے خواب دے اندر میرے محبوب دی زیارت ہوئی ہے اللہ تانوں بھی کرائے لیکن انہوں زیارت ہوندی ہے جیڑا طلب کردا ہو ہاں جی بغیر طلب تو تے اللہ ہدایت نہیں دیندا حضور دا دیدار کیویں دے گا زیارت تے انہوں ہوئے گی جیڑا منیب ہوئے گا جیڑا چاہے گا طلب کرے گا جدا مائنڈ ہوئے گا سوچ ہوئے گی کہ مینوں محبوب علیہ الصلوۃ والسلام دی زیارت ہونی چاہیے اللہ سب نو دیدار نصیب فرمائے اللہ اللہ میرے معزز سامعین سلطان نور الدین زنگی نو خواب دے اندر اشارہ ہویا حضور فرمان لگے اے دو بندے مینوں تکلیف پہنچا رہے ہیں اور کچھ کہندے نے کہ مسلسل 3 راتاں یہ خواب آیا کچھ کہندے نے کہ ایکو رات وچ 3 دفعہ یہ خواب آیا تے سلطان نور الدین زنگی نکلیا اٹھ بیٹھا راتوں رات آدمی نال لے کے بہت سارا لشکر اور بہت سارا مال و دولت نال لے کے مدینہ شریف آ گیا
آ کے اعلان کر دیتا سلطان ہے تے جن خیرات لینی ہے لے لوے، جیڑا بندہ آوے سلطان انہوں بے پناہ دولت دے دے۔ سارا مدینہ آیا تے او شکلہ نظر نہیں آیا تے سلطان کہنے لگا یہ کیویں ہو سکتا ہے، میرا نبی آکھے ایمان بھی تو کوئی چیز ہے نا۔ اللہ اکبر یا حی یا میرے محبوب کہن اے کیویں ہو کہنے لگے بھی دسو مینوں پتہ کرو، وہ کوئی ایسے بندے بھی ہیں جڑے نہیں آئے؟ کہنے لگے جی ہاں دو بندے ایسے ہیں نے، وہ بڑے درویش نے، بڑے اللہ والے نے، ہاں جی بدل کے بھیس زمانے میں پھر سے آتے ہیں، اگرچہ پیر ہے آدم جمع ہے لا تو منات، یہ ایک سجدہ جسے تو گراں سمجھتا ہے، ہزار سجدے سے دیتا ہے آدمی کو نجات۔ پیس بدل کے درویش بن کے بیٹھے نے تے کم انہاں دا کیے بس جی اللہ اللہ کر، اور انہاں دا کوئی کم نہیں۔ سلطان نے کیا ذرا انہاں نوں بھی بلا کے لے آئے، دیکھیا تے پہچان لیا بھی یہ وہی دو شکلاں نے جڑیاں حضور علیہ الصلوۃ والسلام نے مینوں دکھائیاں نے۔ ہاں بھی تسی ایتھے کی کردے ہو؟ کہنے لگے جی اسی اللہ اللہ کرنے ہاں۔ سلطان کہنے لگا انہاں نوں تے ایتھے رکھو تے میں ذرا جا کے دیکھاں یہ کتھے اللہ اللہ کردے نے۔ آ کے دیکھیا ایک قرآن مجید اتنے پہ تھوڑا جا کھان پین دا سامان پہ ہے اور کمرے دے اندر ایک چٹائی بچھی پئی ہے، وہ چٹائی اٹھائی اس چٹائی دے اندر غار کھود لئی، اور جس دن سلطان اتھے پہنچیا اس دن وہ بے ایمان میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے جسم اطہر دے قریب پہنچ چکے سن۔ سلطان نے بلایا ہاں بھی گل کرو، وہ کہنے لگے جی اسی عیسائیاں عیسائی تے اسی حاجیاں دا لبادہ اوڑھ کے بیس وٹا کے تے اسی پہنچانا چاہتے سا۔ اللہ فرماندے نے کیویں پہنچا سکتے ہو؟ سبحان اللہ کہو تے ایک گل کراں، جے قرآن دا میں محافظ ہاں تے صاحب قرآن دا بھی میں محافظ ہاں۔ یہ کیویں ہو سکتا کہ کوئی بے ایمان اور بدماش میرے محبوب دے جسمی اطہر تک پہنچے؟ میں نہ کملی والے دے جسم نو کسے نو ہاتھ لان دینا ہے تے نہ صدیق عمر دے جسم نو ہاتھ لان دینا۔ انہاں دا کلا کما سلطان نے کیتا تے 40 بندے کدال تے کئیاں تے لے کے تے مسجد نبوی دے اندر داخل ہو گئے تے کہن لگے اسی ابو بکر تے عمر نو کڈاں گے، انہاں دے وجود نو کڈاں گے اتھوں معاذ اللہ۔ توجہ میرے معزز سامعین، اللہ ایک بندہ مسجد نبوی دے اندر وہ بیٹھ کے اللہ اللہ کرنے والا، دروازے بند کرنے والا کلا، یہ 40 بندے آئے آ کے تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے روزہ اطہر نو گران دی نیت نال، میرے محبوب دے روزہ اطہر دے وچوں ابو بکر و عمر نو کڈن دی نیت نال آئے تے ریاض الجنہ دے اندر اس پہرے دار تے چوکیدار نے رونا شروع کر دیتا، اے میرے رب کریم اج اگر میرے محبوب دے یاراں دے اجساد مطہرہ اتھوں چلے گئے تے لوکی پہرے داراں تے اعتماد کرنا چھڑ دین گے، چوکیداراں تے اعتماد کرنا چھڑ دین گے۔ اللہ اے 40 بندے نے میں ہی کلا واں، اللہ اے اسلحہ نال لیس نے میں اسلحے تو بغیر ہاں۔ اے میرے پروردگار تو میری انج مدد فرمانا جویں اہل بدر دی مدد فرمائی سی، اسلحہ تے انہاں دے کول بھی کوئی نہیں سی رہا، او بھی تے بغیر اسلحے تو میدان دے اندر آ کے اتر گئے سن۔ میرے معزز سامعین، اس طالب علم نے مسجد نبی دے اندر او جگہ بھی دیکھیے کہ جس جگہ دے اتے رب تعالی نے انہاں 40 بندیاں نو زندہ زمین اندر غرق فرما دیتا۔ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، میرے منبر تو لے کے میرے حجرے تک اے جنت دا ٹکڑا ہے، اے اس جنت دے ٹکڑے دے اندر صحابہ صفا دا مدرسہ بھی موجود ہے، اس جنت دے ٹکڑے دے اندر او
نشان تے مقام بھی موجود نے کہ جس مقام تے لوکی انہاں طالب علماں تے درویشاں لئی کھاڑ پین دیاں چیزاں رکھدے ہوندے سن، اس مقام تے جنت دے اندر میرے نبی دی جبین نیاز دے سجدیاں والیاں جگہ بھی موجود نے۔ میرے معزز سامعین، اللہ مینوں تے تینوں او جنت بھی نصیب کرے جتھے ساکی ہے تے او جنت بھی نصیب کرے جتھے کوثر ہے۔ باقی آئندہ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔